السلام علیکم جی، اج بڑا خوبصورت واقعہ تہاڈے نال شیئر کرن جا رہے آں۔ ایہہ واقعہ سپیشلی اوہناں لئی آ جیہڑے حلال حرام دی پہچان نہیں رکھدے، بس پیٹ بھرن دی خاطر کچھ وی کر جاندے نیں۔ حضرت سلمان علیہ السلام نا نہر دے کنارے بیٹھے ہوئے تے نا اک کیڑی آ چیونٹی گزر رہی تے اوہناں دے نا منہ چ دانا کنک دا، اک گندم دا دانا اوہناں دے منہ چ آ۔ تے حضرت سلمان علیہ السلام بیٹھے دیکھ رہے آ تے اوہ نا چلدی آ رہی، چلدی آ رہی، جدوں بالکل نہر دے قریب آئی نا، نہر دے قریب جداں ہی آئی آ تے پانی دے وچوں نا اک ڈڈو نکلیا، مینڈک جیہنوں کہندے آ، ڈڈو نکلیا تے اوہنے اپنا منہ کھولیا تے کیڑی اوہدے منہ چ داخل ہو گئی۔ حضرت سلمان علیہ السلام بڑی غور دے نال بیٹھے دیکھ رہے آ۔ اوہ کیڑی اوہدے منہ چ داخل ہو گئی تے ڈڈو نے اپنا منہ بند کیتا، مینڈک نے، پانی دے اندر داخل ہو گیا۔ جدوں اوہ پانی دے اندر چلا گیا تے حضرت سلمان علیہ السلام بیٹھے دیکھ رہے آ۔ تھوڑی دیر توں بعد نا اوہ ڈڈو باہر آیا، باہر آن کے اوہناں نے اوداں ہی آپدا منہ کھولیا۔ جداں اوہناں نے منہ کھولیا تے اوہ کیڑی اوہدے منہ چوں باہر نکل گئی، لیکن نال اوہ گندم دا دانا، اوہ کنک دا دانا اوہناں دے نال نہیں آیا۔ تے حضرت سلمان علیہ السلام نے اوہ کیڑی نوں اپنے کول بلایا، اوہدے نال مخاطب ہوئے۔ اللہ پاک نے اینی طاقت دتی سی نا کہ حضرت سلمان علیہ السلام جند پرند کسے دے نال وی اوہناں دی بولی سمجھدے سی، گل بات کر سکدے سی۔ تے حضرت سلمان علیہ السلام اوہدے نال مخاطب ہوئے بئی ایہہ کی ماجرا وا؟ توں گئی آ، گندم دا دانا تیرے منہ چ آ، کنک دا دانا تیرے منہ چ آ، لیکن جدوں توں واپسی آئی آ تے اوہ گندم دا دانا تیرے منہ چ نہیں گا، توں باہر آ گئی آ صحیح سلامت، پانی توں وی محفوظ رہی آ توں۔ تے اوہ کیڑی کہن لگی، اے اللہ دے نبی، میری اللہ پاک نے ڈیوٹی لائی آ کہ میں ایہہ گندم دا دانا لے کے آؤنا، آن کے ڈڈو دے منہ چ داخل ہو جانا۔ ایس پانی دے اندر اک پتھر آ، کھوکھلا پتھر، اوہدے وچ تھوڑی جگہ بنی ہوئی آ، اوتھے اللہ تعالیٰ نے اپنی مخلوق پیدا کیتی آ، سبحان اللہ، کیڑے مکوڑے پیدا کیتے آ تے مینوں اوہناں دی روزی دا وکیل بنایا ہویا وا۔ میری ایہہ ڈیوٹی آ کہ میں اوہ گندم دا دانا لے کے آنا تے اگوں ایس مینڈک دی، ایس ڈڈو دی ڈیوٹی آ کہ ایہناں نے آن کے اپنی ڈیوٹی پوری کرنی، منہ کھولنا وا، اسی گندم دا دانا لے کے ایہنے پانی چ داخل ہو جانا۔ جدوں اسی پانی چ داخل ہو جانے آں تے اوس پتھر دے نال جا کے ایہہ اپنا منہ کھولدا، میں اندر داخل ہو جانی آں، اوہناں دی روزی اوہناں تک پہنچانی آں، واپسی آنی آں، ایہدے منہ چ داخل ہونی آں، فیر ایہہ مینوں لیان کے باحفاظت باہر چھڈ دیندا۔ سبحان اللہ، صدقے وارے جائیے اوس رب توں۔ اللہ پاک نے فرمایا وا کہ روزی دا میں وعدہ کیتا وا، کوئی وی چیز آ، پتھر دے وچ وی میں رزق مہیا کردا واں ہر کسے چیز نوں۔ سبحان اللہ، ایہہ چ کوئی شک نہیں۔ تے اللہ پاک دے نبی نے پچھیا کہ جدوں توں روزی لے کے جانی آ، اوہ اوتھے کیہڑی تسبیح ایسی آ جیہڑی کردے کہ اللہ پاک اوس تسبیح دی بدولت اوہناں نوں رزق اوتھے عطا کردا؟ تے اوہ کیڑی کہن لگی، چیونٹی کہن لگی کہ میں جیہڑا سنیا نا، اوہ ایہہ آ کہ اوہ ہمیشہ ایہہ تسبیح کردے ہوندے جدوں وی میں جانی آں کہ اک ایسی ذات وی ہیگی آ کہ جیہڑی پتھر دے وچ وی بھکھیاں نہیں مرن دیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے واری جائیے اوس اللہ پاک توں۔ تے اج ساڈی عوام دا ایہہ حال ہویا پیا وا کہ اسی اپنا پیٹ بھرن دی خاطر حلال حرام دی پہچان بھلے پئے آں، حق دی پہچان بھلے پئے آں۔ جتھوں کتوں جو لبھدا وا اسی اوہنوں سمیٹن دی کردے آں، رشتیاں دی پہچان بھلے پئے آں۔ ایس روٹی دے پچھے اسی عزتاں اپنیاں نیلام کرن تے تیار آں۔ کوئی شک نہیں جی، ایہہ چ اسی اپنیاں عزتاں وی نیلام کرن نوں تیار ہوئے پئے آں۔ اج ساڈا معاشرہ ایسا آیا پیا تے اللہ پاک سب نوں ہدایت دیوے۔ بس انسان دا تقویٰ ہونا چاہیدا کہ رزق اوہ ذات دیندی آ۔ اوہ اک شعر ہے نا بابے بلھے شاہ دا کہ کدے کسے نے اڑدے پنچھی ویکھے بھکھے مردے نیں؟ اوہ کہندا کہ کدے غور تے کر اسماناں تے اڑدے پنچھی، ویکھ تے سہی ایہہ کی کردے نیں، نہ ایہہ کردے رزق ذخیرہ، نہ ایہہ بھکھے مردے نیں۔ تے کدے کسے نے اڑدے پنچھی ویکھے بھکھے مردے نیں؟ اوہ بندے ہی کردے رزق ذخیرہ تے بندے ہی بھکھے مردے نیں، بندے ہی کردے رزق ذخیرہ تے بندے ہی بھکھے مردے۔